نہ وسے ڈھولا باجی تو ساڈے دردی کوئی نہ وسے فکر اندیشے اے پیتا خون جگر دا وچ ہجری تو ساڈے میرا تن من سڑدا کدی آوڑ بیڑے وے تو تا سا جائے ہر دا اوکھا پیون ڈولا گھٹ کوڑا صبر دا۔ اللہ کریم میری تواڈی حاضری قبول فرمائے۔ میزبان محفل جنہ دوستاں بزرگاں پنڈ وچوں کوئی بھی تعاون اس محفل پاک دا حصہ شامل فرمایا ہے، میرا مالک دارین دیاں ترقیاں عزتاں اور دعا التجا قبول فرمایا، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل صحابہ سیدنا و مولانا محمد مبارک صلی علی رب العالمین۔ مولا محفل پاک قبول فرما، ذکر اذکار قبول فرما، توبہ استغفار جو ایز انسان بتقاض بشریت غلطی خطا لغزش گناہ جانے جانے چ واقع ہوئے میرے اللہ معاف فرما، بیمارن تے کرم نوازی اور مہربانی فرما میرے اللہ۔ جو کوئی بھی اتھے کوئی دعا التجا لے کہ کوئی منت مراد آس امید